کے چلے ہو پنجاب توں، ہیں؟ ہاں جی۔ کوئی ایدھروں اودھر چلا گیا تے کوئی اودھروں ایدھر آ گیا۔ وڈیاں نے ایہو کچھ ہی کیتا، ساریاں نے جی۔ حالات ایہو جیہے بنے، ایدھروں وسدے اودھر نوں گئے، اودھروں وسدے ایہنوں۔ تے زندگیاں نویاں شروع کرنیاں پئیاں، بڑیاں ٹھوکراں ٹھاکراں کھا کے۔ تے ایہہ تاں اوہناں نوں پتا جی۔ اوہناں نوں پتا جنہاں نے اوہ سماں ویکھیا۔ آپاں سب سندے آں۔ بالکل۔ تے جو سندے آں تے اوہناں دیاں اکھاں چوں اتھرو ڈگدے ہوندے سن۔ بالکل۔ ایہہ اوہناں نوں پتا جی، اوہ کداں گئے تے کداں آئے۔ جنہاں نے دوبارہ اپنے آپ نوں فیر کیا۔ کی حال تہاڈا جی؟ ہنے ہی آئے۔ کی حال تہاڈا؟ ٹھیک ہے۔ السلام علیکم۔ کی حال؟ کی حال جی؟ ٹھیک ہے جی۔ ہور سنا؟ ٹھیک ہے۔ ٹھیک ہے، چلو جی۔ یعنی کہ نا پرانے گھر اگے سیگے جی، بہت دیر پہلے جدوں نا 1969 دے وچ آئے، بھائی جی دسدے سی، ہاں جی۔ اودوں ہوندے سی پرانے، کندھاں دیواراں سیگیاں، ہاں جی۔ نشاندہی سیگی۔ لیکن ہن تہانوں پتا جی ہر بندے نے ٹائم پا کے ہولی، ٹائم بہت ہو گیا نا۔ ٹائم بہت ہو گیا جی۔ واہ، ایہہ ٹائم بہت جیہڑے پچھلے 20، 25، 30 سال نا جی، ہاں جی۔ اوہدے تے پنڈاں دا فیر نقشہ بالکل بدل گیا۔ بالکل بدل گیا۔ ایتھے گیٹ۔ اچھا جی۔ ایتھے گیٹ سی، ایہہ جگہ تے۔ ایہہ جی۔ ایہہ احاطہ سیگا جی، جیہڑے اوتھے گڈیاں جنہاں سکھاں نے اودوں گڈیاں نئیں رکھیاں سیگیاں، ہاں جی، ایہہ اوہناں دا اوہناں دا احاطہ سی۔ مسجد دے لاگے، کھوہ والے مسجد دے لاگے سی اوہناں دا گھر۔ اک ایہہ احاطہ سی بڑا وڈا، ایہہ احاطہ بڑا وڈا سی۔ ہن 17 گھر سی، 17 ہی احاطے وڈے وڈے گھر سیگے جی، گیٹ لگے ہوئے سیگے۔ کھلا کھلا۔ کھلا کھلا سیگا۔ ہن تے فیر تہانوں پتا جی، تاں ہی اوہ فیر بازار کھلے نا جی، ہاں جی، اور سدھے رکھے، سیدھ تے رکھے۔ اوہی جی۔ بالکل۔ ایتھے تک پنڈ سی جی۔ ایتھے تک۔ ایدھر نوں پنڈ سی۔ ایدھر، ٹھیک ہے۔ ایہہ سارا ایہہ ہن باہر فیر اپنا نواں نواں وس گیا۔ ایتھوں نا ایہہ بازار توں ایدھر پاسے سارا پنڈ سی، ایہہ سائیڈ تے۔ ایہہ سائیڈ ساری اوداں ہی سی، رکڑ پئی سی، گڑی سی، اوداں ہی سیگے ایتھے۔ بوجھے باجھے جو وی سی۔ بالکل۔ اصل ایتھوں ایدھر نوں پنڈ سی، ایہہ احاطہ سیگا اوہ توڑ تک۔ ہاں جی۔ ایتھوں اوہ احاطہ سی، اوہ توڑ تک۔ ہاں جی۔ ایہہ گیٹ ایتھے سیگا۔ ایتھے۔ تے آہ ڈیری ہوندی سی، ایہہ ایتھے نا، آہ ڈیری سی، آہ جتھے بیٹھک جی نئیں، ایتھے ڈیری سی۔ اچھا جی۔ ایتھے اوہ بندے آئے سی اودوں دیکھن، جدوں اٹاں دیکھدے سی گھر دیاں۔ اچھا جی۔ ہاں جی، پرانیاں اٹاں ہوندیاں سی گھر دیاں۔ ٹٹ ٹٹ گئے جی، اودوں پرانیاں سیگیاں۔ السلام علیکم جی، کی حال نیں تہاڈے جی؟ ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک جی۔ مہربانی، مہربانی۔ ہاں جی۔ ایتھے تاں اوس دور سن 76، 80 چ لینٹر پایا ہوندا سی برانڈا۔ ہاں جی، ہاں جی، ایتھے میں دادا ہی میرا، دادا دا بھائی سی۔ ایہہ ساری جگہ اوداں ہی پئی سی۔ ایہہ ایتھوں آ جاؤ، ہن تہانوں چاہ پلائیے۔ چاہ اودھر موسم چاہ تیار آ۔ بھا جی، اپنی چاہ ابلن دیو، فیر پیاں گے۔ ایہنوں رجھن دیو۔ ایہہ پتا نئیں کدوں۔ آپاں مار کے گھومنا۔ اچھا، ایہہ اوہناں دا احاطہ سی۔ جیہڑے تہاڈے جیہڑے ایتھے اودوں اوس دور چ بچھیندے تیزی سی نا، جی، جی۔ اوہ اوہناں دا گھر آ۔ خوشی صاحب۔ خوشی صاحب۔ خوشی صاحب اوہناں دے بچھیندے، اوہناں دی پھپھی سی ایتھے۔ پھپھی سی، آہ پھپھی سیگی۔ اوہناں دا سی۔ جیہڑے بچھیندے اوس دور چ۔ اج وی کھلا ڈلا۔ کھلا ڈلا جی۔ ایہہ اوہ توڑ احاطہ سی اوہناں۔ ایداں ہی احاطے سیگے۔ اوہ نال ہی تہاڈے اوتھوں ہی آئی سیگی۔ تہاڈے وڈے وڈے دے آئے سیگے۔ جدوں باہر آباد ہوئی۔ گل دسی آ ویراں نے، مینوں لگدا۔ دسی آ نا جی، بالکل۔ جدوں باہر آباد ہوئی نا، اودوں نال ہی تہاڈے سیانے لے کے آئے سی اودھروں ہی۔ ایہہ خوشی صاحب جیہڑے نا جی، اوہ دسدے آ کہ اسیں اپنی پھپھی کول آئی دا سی انڈیا توں۔ اوہنے ویڈیو وی چاڑھی خوشی صاحب دی اسیں۔ آ جاؤ۔ ماہلاں نوں جاندا جی۔ ایہہ ماہل ایہہ نوں گیا جی؟ نہیں، ایدھر ماہل ہے۔ آہ لہندے پاسے نوں۔ اج ایہہ گلالی پور نوں وی جاندا۔ آہ ماہلاں جی، ایدھر نوں ماہلاں ایدھر۔ ایتھوں 2 مربعے، 3 مربعے جا کے ماہلاں گلالی پور ایدھر آ۔ ایدھرلے پاسے ڈگورے آ۔ ساڈے پنڈ دی وی جھبھال نوں چلی دا، ماہلاں والے ساڈے گلالی پور دی جھبھال نوں جاندے نیں۔ ٹھیک ہے۔ 72 جیب دے گلالی پور۔ اچھا۔ آہ ماہلاں وا، آہ گلالی پور۔ ٹھیک ہے۔ ماہلاں والے وی ایتھے ای پڑھے آ نا۔ ہاں جی، ہاں جی، اچھا، ٹھیک ہے۔ ماہلاں والے وی ایتھے ای پڑھے آ۔ ماہلاں والے وی ایتھے پڑھے، نال نال دے جنے پنڈ آ۔ ایس بازار توں پنڈ مک گیا کہ ایتھوں اگے مک گیا، ایدھر نوں باہر ای باہر ہویا، سارا باہر ای ہے۔ نہیں، آہ تاں اودوں جدوں آئے نا، تے فیر لوکاں نے اودوں قبضے کیتے آ، بیٹھے آ۔ جگہ سی۔ آہ تاں جیہڑی زرعی زمین سیگی۔ ایہہ تاں اسیں دیکھی آ۔ پنڈاں نوں باہر والی سائیڈ آ۔ جدوں پچھلی دفعہ آئے تسیں رات نوں، اودوں ایتھوں چڑھے آ۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ اوہ رستہ۔ مڑ کے فیر اگانہہ دی اگانہہ چلے گئے۔ ٹھیک ہے۔ چلو آ جاؤ۔ کی حال تہاڈی صحت دا؟ اولاد سارا ٹھیک ہے؟ نکا جیہڑا بابا جی۔ ایدھر وی نال ای آئے آ۔ ایہہ پرانے دور دے وچ بی اے پڑھے سیگے۔ واہ جی۔ تے ایہناں دے نا آپریشن ہو گیا دماغ دا، رسولی آ گئی۔ ایدھر آ۔ ایدھر آ۔ آرام نال، آرام نال، کوئی نہیں، آرام نال۔ ہن گل ہو گیا، ماہل پور نکل گیا تھوڑا سجے پاسے نوں۔ ہاں جی۔ تے اگانہہ فیر آپاں روپڑ ول وی چلے جاندے آں، ہور دور چلے جاندا، ہاں جی۔ تے ویکھو، پنجاب تے اپنا پنجاب آ۔ ایتھے جم پل، ایسے مٹی نال پیار۔ ہاں جی، ہاں جی۔ گل ہے جی، تے ایتھے فیر مڑ کے رب نے لے آندا سانوں یا پہنچ گئے اودھر، اوتھے۔ جو کال اوتھے۔ تہاڈا جنم ایتھوں دا ہے؟ میرا اوتھے دا، تہاڈا اوتھے دا ہے۔ اچھا جی۔ ٹھیک ہے۔ اودوں تسیں کڈے توں آئے، کڈے سی تسیں اودوں؟ 5 دناں۔ صحیح۔ 5 دناں۔ ٹھیک آ۔ اودوں فیر اودوں ایہہ نہیں ویکھیا وی رات کی ہے، جانا پینا سی، جانا۔ یعنی انقلاب دی شکایت۔ ٹھیک ہے۔ سانوں پتہ نہیں، سانوں سیانیاں نے سانوں دسی۔ ہاں جی۔ ساری گل دسی۔ دسو، گل ہے کہ اوہ ٹائم کیہو جیہا ہوؤگا کہ 5 دن دا بچہ لے کے آپاں ترنا پیا؟ کداں the time ہوؤگا؟ نہیں تاں آپاں کہندے آں سوا مہینہ دے۔ ہاں، سوا مہینہ۔ نہیں جی، اوہ تاں اسیں تاں کیمپاں چ آ گئے نا۔ ہاں جی، ہاں جی۔ کیمپاں دے وچ آ کے تاں اوہ وچ گڈیاں آ گئیاں، کوئی گڈیاں چ بہہ گیا۔ ہاں جی۔ بعد چ تاں حالات بہت خراب ہو گئے۔ انقلاب بہت بھیڑا ہوندا۔ چنگے بھلے وسن ڈئے، نہ کسے نوں دھرم دا پتہ، نہ کسے نوں جات دا پتہ، نہ کسے نوں پتہ کون آ۔ بہت پیار سی۔ بھائی چارہ، تے جاندے۔ دکھ سکھ اکٹھا سی۔ ہاں جی۔ اور پروواراں نالوں زیادہ پیار سی آپس وچ۔ ہاں۔ کوئی سب برادری لاگے چار 84 سی۔ ہاں جی۔ چلو آپاں ایہو کہہ کے صبر کراں گے۔ ایہو گل سن کے صبر کراں گے۔ ہن اوداں، اودوں یعنی جیہڑے تیرے قوم دے سی نا بندے، جی۔ اودوں ساڈے بٹھا لئے۔ ہن اس گل نوں سمجھ گئے۔ اصلیت سمجھ آ گئی نا۔ ہن آئی سمجھ۔ اصلیت سمجھ آ گئی۔ ہن اصلیت سمجھ آئی کہ ساڈا ایہناں نال کی دشمنی سی۔ چاچا جی، ہاں جی۔ ہن مل لیا وا۔ ہاں۔ دیکھ لو، اودوں فون تے گل کروائی سی تہاڈی۔ تے پچھدے سی کہ کتھوں آؤنا، کیہڑے ضلعے چوں آؤنا۔ ہاں۔ میں کہیا جی آپ ہی گل کر لو تسیں۔ ایہہ وی بھائی ہونی وی کہندے ہوشیارپور۔ ہوشیارپور۔ ہاں جی۔ ہن دس تا پنڈ دا اپنا۔ ہاں، دسیا جی۔ ایہہ شام 84۔ شام 84 لاگے سی ہیجواں چوہانا۔ ہیجواں چوہانا۔ لمے، کانے، بدھنا۔ اوہ سارے پنڈ اوتھے دے سی، جداں آیا سرلیاں۔ جدوں آپاں ایدھروں جاندے آں، مکیریاں توں ایدھر نوں گڑھ شنکر نوں۔ اچھا، مکیریاں جیہڑا جی ہن شہر تحصیل بن گئی ہے؟ ہاں جی، ہاں جی۔ مکیریاں ساڈا سٹاپ سی۔ ٹھیک ہے جی۔ دسوہا، مکیریاں۔ تحصیل ساڈی دسوہا سی، اڈا مکیریاں سی اس دور چ۔ ہاں جی، ہاں جی۔ پنڈ بہول ماجھی نال ہی سی پنڈ وی۔ ہاں جی۔ تاں اوہ شہر چ آ گیا ہن ساڈا پنڈ۔ شہر چ آ گیا۔ دسوہا بہت ودھ گیا، مکیریاں بہت ودھ گیا۔ ایہہ آیا اس پنڈ دے وچ 17 دا گھر۔ مکیریاں دا ساڈا اڈا سی۔ آہ تھوڑی جیہی سی ایدھر کمیاں۔ ایڈا وڈا نہیں اجے مکیریاں۔ اوہ ہن 17 دی بجائے ہن تاں 17 لکھ بن گیا۔ 70، 71۔ لو بھا جی، لو، لو۔ سکول دی کوئی گل بات سنا دے۔ 71 دی۔ سکول۔ اچھا جی۔ تکڑیاں ہی نیں۔ آپاں تاں گل کھا جانی آ۔ میں تاں نکلدی ویکھ کے بڑا خوش ہو گیا وی جلیبی نکل رہی تازی۔ آ لو بھا جی، بھا جی لو۔ نہیں بس۔ خدمت آ، اوہنوں نہیں کوئی روک سکدا۔ ایہہ دیکھیاں، 71 دی وی، 65 دی وی۔ اچھا۔ میں اودھر شہر ہی سیگا، پیپر دین گیا 12ویں دا۔ باہرلے پیپر دین شہر دے آ فیصل آباد۔ اگے لگا دو انڈین۔ اودھروں حملہ ہو گیا، میں وی اوتھے ہی رہیا۔ لاریاں موٹر بند ہو گئی۔ ہاں جی۔ تے میں اوتھے رہیا، میں دیکھی لڑائی آ جاندی۔ ہاں جی۔ توپاں گناں چلدیاں، بے بے۔ اچھا، رات نوں تر پیندا سی جدوں پیپر ہوندا سی؟ نہیں، اوہ فیر رات نوں ایتھوں گیا سی نا، ایتوار سی نا۔ اچھا۔ ایتوار نوں شام دے 3 وجے حملہ ہویا۔ اچھا۔ ساڈے تے۔ ٹھیک ہے۔ تے 3 وجے ہویا تے میں ایتھے سیگا۔ ٹھیک ہے۔ سویر نوں پیر والے دن پیپر سی میرا 12ویں دا۔ ٹھیک۔ میں ایتھوں رات اٹھیا۔ اچھا۔ راتوں رات میں اوتھے سڑک تے پہنچیا۔ کتھے؟ اوہ جھپال۔ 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 آ کے میں وی لاری نہ آوے، اک لاری آئی، اوہدے پچھے لمک کے شہر پہنچیا۔ اوتھے دھوبی گھاٹ، ایتھوں الطاف گنج اتر گیا۔ اچھا۔ ایتھے رہندا سی، میں کہیا 7 وجے ہن چلاں گے حملہ۔ اوہ جد 7 وجے میں باہروں آیا، حملہ ہو گیا۔ ٹھیک۔ جدوں حملہ ہو گیا تاں اسیں اوتھے رہ گئے۔ میں لک لک کے، لک لک کے دھوبی گھاٹ جا کے لائبریری دے وچ وڑ گیا۔ اوتھے بیٹھے رہے، 11 وجے تک لگاتار حملے ہوندے رہے۔ میں 11 وجے فیر میں نکل کے اوتھے چل گیا۔ فیر پیپر کینسل ہو گئے؟ اوہ فیر گیا میں سکولے، کالج چ۔ اوہ کہن لگے بئی پیپر کینسل ہو گیا، فیر تہانوں رپورٹ دیواں گے، ہن جاؤ گھر۔ میں آ گیا جی۔ اوہنوں کہنا سی میں ایڈی دوروں آیا، پیپر تے لے لا میرا۔ پیپر لے آؤ، میں دوروں آیا واں۔ اوہناں نے کہیا۔